فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين. الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وعوفوا بعہدی اوف بعہدکم وایای فارہبون وآمنوا بما انزلت مصدقا لما معکم ولا تکونوا اول کافر بہ ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا وایای فاتقون رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم ربنا الہمنا رشدنا واعذنا من شرور انفسنا آمین یا رب العالمین۔ سورہ بقرہ پہلی سورت ہے جڑی ہجرت تو بعد نازل ہوئی تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدوں مدینے چلے گئے تے مدینے دے وچ 3 قبیلے یہود دے آباد سن۔ چنانچہ قرآن مجید نے پہلی ہی سورت وچ انہاں نوں خطاب کر کے انہاں نوں بھی دعوت دیتی اسلام نوں قبول کرن دی۔ یہود اپنے آپ نوں اسرائیل دی اولاد قرار دیندے نے اور اسرائیل لقب ہے حضرت یعقوب علیہ السلام دا۔ اسرائیل اللہ دا بندہ، اور یہود جڑے نے وہ انہاں دے ہی 12 بیٹے سن جنہاں دی اولاد اپنے آپ نوں قرار دیندے نے، اور وہ انہاں دے ہی 12 قبیلے نے۔ اے فلسطین دے وچ حضرت یعقوب علیہ السلام نوں حضرت ابراہیم علیہ السلام نے آباد کیتا سی، لیکن تینوں پتہ ہے کہ حضرت یوسف علیہ السلام دے نال جو معاملہ ہویا جدی تفصیل آ جائے گی سورہ یوسف وچ کہ بھراواں نے انہوں ایک خوہ وچ چھوڑ دیتا، اتھوں قافلے والے لے گئے مصر وچ، اوتھے اللہ تعالیٰ نے انہوں حیثیت دیتی، ادھروں ایک قحط پیا تے بھرا جڑے سن وہ خوراک لین لئی مصر گئے۔ اتھے پھر حضرت یوسف علیہ السلام نے انہاں نوں پہچان لیا اور انہاں نوں کیا کہ تسی اپنے والدین نوں بھی اور میرے والدین نوں لے کے تے مصر چ آ جاؤ۔ چنانچہ ادوں تو لے کے مصر وچ آباد ہو گئے۔ مصر دے بادشاہ جڑا ہے انہاں تو بڑا خوش سی حضرت یوسف علیہ السلام تو انہاں بہت چنگا علاقہ جڑا زرخیز سی وہ انہاں نوں دتا۔ چنانچہ اتھے پیر زادیاں دی حیثیت وچ رہے، اتھے انہاں دی بڑی نفری ودی، لیکن بعد وچ مصر دے وچ انقلاب آیا۔ اس ویلے دے بادشاہ جڑے سن انہاں ہٹا کے تے لوکل آبادی جڑی ہے انہاں چوں بادشاہ جڑے سی وہ قابض ہو گئے تے انہاں پھر انہاں تے سختی کیتی، سمجھا کہ پہلے بادشاہ دے حواری نے انہاں دے منن والے نے، چنانچہ انہاں نوں غلام بنا لیا۔ پھر حضرت موسیٰ علیہ السلام نوں اللہ نے بھیجیا تے انہاں دے ذریعے انہاں نوں نجات دیتی۔ پھر ادوں بعد پھر فلسطین وچ وس گئے۔ فلسطین دے وچ آباد ہوندیاں ہویاں یہ ہے وہ وقت کہ جدوں اللہ تعالیٰ نے انہاں دے وچ نبوت اور رسالت نوں جاری رکھیا۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دے ذریعے بھی اور باقی نبیان دے ذریعے بھی انہاں کولوں عہد لیا کہ جدوں بھی کوئی نبی آئے گا اللہ تعالیٰ دا انہوں منو گے، وہ دی مدد کرو گے،
اور تورات وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیاں پیشین گوئیاں بھی لکھ دیتیاں. انہاں نے بدعہدی کیتی، بہت سارے رسولاں نو نہیں منیا، تے اس پاداش وچ انہاں تے مختلف عذاب آوندے رہے. آخری رسول بنی اسرائیل وچ آئے حضرت عیسیٰ علیہ السلام. انہاں نے انہاں نو دعوت دیتی، انہاں نے انہاں دا انکار کر دیتا، انہاں نو نہیں منیا، اور اپنے وصف چڑھدیاں پہندیاں ہویا انہاں نے انہاں نو سولی تے چڑھان دا بندوبست کیتا. وہ تے اللہ تعالیٰ نے اپنی قدرت نال انہاں نو آسمان تے اٹھا لیا. اس پاداش وچ پھر اللہ تعالیٰ نے انہاں کولوں وہ ملک شام جڑا وہ کھو لیا. 70 عیسوی وچ ٹائٹس رومی نے حملہ کیتا، انہاں دے وچوں بہت سارے قتل کیتے تے باقیاں نو اتھوں کڈ دیتا. یہ ہے انہاں دی بدعہدی دا ایڈا نتیجہ نکلیا کہ ملک شام بھی انہاں کولوں خس گئے. ادوں دے پھر کچھ قبیلے اتھوں آ کے تے اتھے مدینے وچ آباد ہو گئے سی. کچھ جڑے سن اتنے خیبر دے وچ آباد سن. یہ اسے ہی آس وچ ادھر آئے سن کہ تورات وچ تے انجیل دے وچ پیشین گوئیاں موجود سی کہ آخری رسول جڑے نے وہ بنی اسماعیل چوں آنے نے. تے اسے کر کے آئے سی کہ شاید اتھے اسی آباد ہوواں گے تو شاید وہ ساڈے وچوں ہی رسول پیدا ہو جان تے رسالت ساڈے کول ہی رہے. اور مدینے دے رہن والے عرباں نو کہندے ہوندے سن ایک رسول آن والا ہے، ہن تے تسی ساڈے تے فتح حاصل کر لیندے ہو، جدوں او دے نال رل کے اسی لڑاں گے تے پھر اسی غالب رہاں گے. یہی ذریعہ سی جڑا مدینے دے لوکاں نو ایمان دا ذریعہ بن گیا، کیونکہ انہاں کولوں انہاں سنیا ہویا سی سارا کہ ایک نبوت جڑی ہے وہ آن والی ہے، ایک نبی آن والا ہے. لیکن مدینے چ آ کے اللہ تعالیٰ نے انہاں دی ہدایت واسطے، انہاں نو دعوت واسطے جدوں آیتاں نازل کیتیاں تو انہاں دے سامنے ساریاں چیزاں رکھیاں گئیاں. لیکن اے خود اپنے آپ نو وڈا سمجھ بیٹھے، انہاں چ بھی استکبار آ گیا، انہاں بھی تکبر کیتا اور اس حسد وچ پی گئے کہ رسول بنی اسماعیل چوں کیوں آیا. وہ سمجھدے سن شاید ساڈا ہی حق ہے، ساڈا استحقاق ہے کہ رسول ساڈے چوں آنے چاہیے، حالانکہ اللہ تعالیٰ دا اختیار ہے کہ جنوں جی چاہے نبوت اور رسالت نال نوازے. یہ وہ چیز سی جڑا حسد انہاں اندر پیدا ہویا جدی وجہ تو انہاں نہیں منیا. تے قرآن مجید دے یہ 5ویں رکوع تو لے کے تے 10 رکوع نے جنہاں دے وچ انہاں نو دعوت دتی گئی تے انہاں نو جھنجھوڑیا گیا کہ آؤ ایمان لائیو. تو یہ 10 رکوع جڑے نے بنی اسرائیل دے نال خطاب ہے، انہاں یہودیاں دے نال خطاب نے جڑے قبیلے اتھے آباد سن. وہ ہے جڑا شروع ہو رہا پہلا رکوع ہے جہدے چ انہاں نو دعوت دتی گئی ہے اور اگوں انہاں دی تاریخ بیان کیتی گئی ہے کہ کس طرح انہاں دے وچ اللہ تعالیٰ نے نبی اور رسول بھیجے اور انہاں دے نال کی معاملہ رہا. تو فرمایا یا بنی اسرائیل، اے اسرائیل دے بیٹیو، اے او دی اولاد، اذکروا نعمت اللتی انعمت علیکم، یاد کرو میری نعمت نو جیڑی میں تہاڈے تے کری رکھی. حضرت موسیٰ علیہ السلام تو بعد 2500 سال تک نبوت اور رسالت انہاں چ رہی. یہ ہے وہ نعمت اللہ تعالیٰ دی سب تو وڈی نعمت ہدایت ہے کہ جیڑی انہاں دے وچ رہی ہے وہ دا ذکر کیتا جا رہا کہ دیکھو میں کس طرح تہاڈے تے انعام کیتا. وَأَوْفُوا بِعَہْدِی، تے آؤ تسی میرا عہد پورا کرو. اوف بعہدکم، تے میں تہاڈے واسطے اپنا عہد پورا کراں گا. کیڑا عہد سی جڑا کہ حضرت موسیٰ علیہ السلام دے ذریعے، تورات دے ذریعے اور باقی رسولاں دے ذریعے انہاں کولوں لیا سی کہ جدوں بھی کوئی نبی آئے گا، رسول آئے گا تو انہوں منو گے تو دا ساتھ دیو گے. حضرت عیسیٰ علیہ السلام نو تے اللہ تعالیٰ نے بھیجیا اسے کر کے سی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیاں بشارتاں دین لئی، لیکن انہاں نے انہاں نو بھی نہیں منیا اور وہ جڑیاں بشارتاں سن انہاں نو بھی تسلیم نہیں کیتا. وہ دے بارے کیا جا رہا کہ آؤ ہن بھی ویڑا جے، اجے بھی اللہ تعالیٰ دے اس عہد دی پاسداری کردیا ہویا ایمان لائے ہو تے اللہ پھر تانوں عزت دے گا. وَإِيَّايَ فَارْهَبُونَ، اور آؤ میرے کولوں ڈر جاؤ، باقی سارے جڑے خوف تے ڈر نے انہاں نو لا دیو. وَآمِنُوا بِمَا أَنزَلْتُ مُصَدِّقًا لِمَا مَعَكُمْ، اور آؤ ایمان لائے ہو اس تے جڑا میں نازل کر رہا ہاں، جڑا تصدیق کردا ہے وہ دی